ہاتھ چکو میں پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا آج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلی نو کی ہویا اکھی راتی کمری والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إحسانا وإذا خذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ میں قرآن مجید یا 5 آیات پڑھیاں ان 5 آیتاں دے اندر رب نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا اسا بنی اسرائیل تے اولاد یعقوب کو لو پکا وعدہ لیا لا تعبدون الا اللہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے وبالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کریو آؤ نوجوانوں بجاڑ شریف والیو اج میں توانوں ایک پچھلیاں امتاں دی ماں دا ذکر سنانا ہے ایک کملی والے دی ماں دا ذکر سنانا ہے تے ایک حضور دی امتی جو ماں دا ذکر سنانا ہے تقریر سن کے جاندے پھر آپ ہی توجہ کر دے جایا جے کہ اگلیاں پچھلیاں نو سارے نو مرتبے تے ماں دی دعا نال ملے نے سانو کی میں مرتبے ماں دی دعا دے بغیر مل سکتے نے اج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جڑا امی نو امی جی کہہ کے بلاندا ہے ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہے میرا ساتھی کیڑا ہے کون اہندے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر نبی دا جنت چ کوئی ساتھی ہوئے گا گوانڈی ہوئے گا فرمایا جن نے محمد دا جنتی گوانڈی وکھنا میرے عثمان غنی دی زیارت کر لوے او بغداد شہر چ ایک مکان دا مل پہ لگے بولی پہ لگے کوٹھی دا مل لگے پوچھن والے نے پوچھا کہ کتنا مل لگے آکھیا 1 لکھ دینار نال دے محلے وچ ایک ککھاں دی کلی دا مول لگا تو دی بولی لگی پتہ لگیا 2 لکھ دینار پوچھن والے نے پوچھا کہ کوٹھی لکھ دی کلی 2 لکھ دی آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے اے دا مطلب ہے گوانڈی چنگا ہوئے مول ود جاندا ہے او یار جی دا گوانڈی کملی والا ہوئے سبحان اللہ گھر جا کے بولے آجائے میرے نبی نے فرمایا جدہ محمد دا گوانڈی وکھنا جنت دا او میرے عثمان غنی دی زیارت کر لوے انجی حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ میرا جنت چا گوانڈی کون ہوئے گا اللہ نے فرمایا کہ او فلاں گاؤں دے اندر ایک دکان ہے اس بازار دے اندر ایک کسائی دی دکان ہے او کسائی تو آڈا جنت دا ساتھی ہوئے گا اللہ دے نبی نو خیال آیا ذات دا کسائی تے جنت چا میرا ساتھی تے ساتھی ہو دا جڑا ایڈا برگزیدہ نبی ہے اللہ دا ایڈا برگزیدہ نبی ہے جڑا رب نہ ڈائریکٹ گلنا کر دے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اے تو آڈے علاقے دے ایم این اے دا فون آجے نا ایتھے کسے بندے نو او دی اڈی زمین تے نہیں لگنی تے جنہوں رب ڈائریکٹ کال کرے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا جنہوں رب قرآن چا آکھے میرا وجاہتاں والا نبی میرا روب تے دبدبے والا نبی او نبی جدیاں رب قرآن چا تعریفاں کرے جنہوں رب ڈائریکٹ کال کرے او دا جنت چا گوانڈی ایک ذات دا کسائی اللہ دے نبی نو خیال آیا میں جا کے ویکھا نا کنیاں کو نمازاں پڑھ دے کنیاں کو تہجد گزاریاں کر دے کنیاں کو شب بیداریاں کر دے میں جا کے انہوں چیک کراں
اللہ دے نبی دا ایڈریس پوچھ کے نا تے ٹردے ٹردے اس گاؤں تے اس بازار وچ گئے، او دی دکان ڈھونڈ کے نا تے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام چھپ کے ویکھدے رہے کہ میں ویکھاں بلا دکانداری کنی کی ایمانداری نہ کر دے۔ آپ فرماتے نے میں دیکھیا کہ جدو گوشت ونڈ دے نا لوگاں نو تقسیم کر دے تے لوگاں نو بیچ دے، بغیر ہڈی والا گوشت رکھ لیندے، بون لیس ہڈی والا جڑا او گھڑی تو بغیر گوشت او رکھ لیندے تے جڑا ہڈی والا او بیچ دیندے۔ اللہ دے نبی نو خیال آیا کہ یہ حرکت کوئی چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جمع کر لیندے۔ سارا دن اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ویکھدا رہیا او یہی کم کردا رہیا۔ شام ویلے جدو گوشت بیچ کے انہیں دکان بند کیتی نا او سارا دن جڑا گوشت انہیں جمع کیتا انہیں ہاتھے چ پکڑ لیا۔ آپ فرماتے نے میں خیال آیا کہ میں دوڑ کے قریب جا کے آکھیا کہ میں پردیسی ہاں، میں اج رات کدھر گزارنا چاہنا، یہ اجازت دے میں تے اج میں تیرا مہمان نہ بن جاواں۔ انہیں جدو نبی دی صورت ویکھی نا، یاد رکھیو نبی سونا ہوندا ہے، نبی وچ عیب نہیں ہوندا تے جدے چ عیب ہوے او نبی نہیں ہوندا۔ اللہ دا سونا جا نبی موسیٰ کلیم علیہ السلام چہرہ ویکھیا نا تے انہیں خیال کیتا تے آکھیا بھلے بھاگ میرے جے تسی میرے پرونے بن جاؤ۔ موسیٰ کلیم فرماتے نے میں دے نال ٹریا تے خیال کیے چلو دکان تے کوئی عمل نہیں ویکھیا، ہونے گھر ساری رات مصلے تے گزار دے، اج انہوں گھر چیک کراں کیڑی نیکی کردا ہے کہ رب نے جنت چ میرا ساتھی بنا دیتا ہے۔ کلیم ربانی فرماتے نے جدو گھر گیا تے انہوں میں بٹھایا، نہ بیوی دا حال پوچھیا نہ بچیاں دا حال پوچھیا، میں نو خیال آیا یہ بھی کوئی حرکت چنگی تے نہیں۔ اچانک کوئی دیوار گل گیا تے دیوار تے ایک تھیلا پہ لٹک دے، ایک ٹوکری پہ لٹک دی، انہوں اتاریا، انہوں کھولیا، او دے بچو ایک وڈیری جی مائی نکال دی جدے جسم دیاں ہڈیاں بھی کمزور ہو گئیاں، چڑیا دی طرح نرم تے نازک، پتہ نہیں کتنی ضعیف مائی۔ انہیں اس مائی نے چار پائی تے لٹایا، سارا دن جڑا گوشت جمع کردا رہیا اس گوشت نو دھویا، نالے ہانڈی پکاندا ہے تے نالے آٹا گندا ہے۔ کلیم ربانی فرماتے ہیں جدو آٹا گند گیا تے ادھروں ہانڈی تیار ہو گئی تے انہیں نال نال روٹیاں پکا کے نا ایک روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے تے ایک پیالے دے اندر سالن دے شور وچ بھگو کے اس روٹی نو نرم کیتا، نرم کر کے تے پیالہ بھر کے تے اس مائی دے قریب آیا۔ ہن اس نرم روٹی نو نے اپنے منہ چ ڈال کے تے مزید نرم کیتا، نرم کر کے تے اپنے منہ چ نکال کے نہ تے اس مائی دے منہ چ لقمہ ڈالیا۔ موسیٰ کلیم فرماتے نے منظر میں ویکھدا رہیا، او منہ وچ نرم کر کر کے روٹی مائی نو کھلاندا رہیا، اچانک مائی دے لب ہلے تے آواز آئی پتر پانی پیلا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے او نوجوان کسائی روٹی والا پیالہ رکھ کے تے پانی لین گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا، ہن مائی دے لب پہ ہل دینے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مائی دے لباں دے نال اپنے کان لگائے، مائی رو کے کہنے لگی یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی ہوں، میں بڑی راضی ہوں، جو مانگ دیا میرا پتر میں نو لے آ کے دیندہ رہے آؤ۔ عرض کر دی یا اللہ میں اپنے پتر نو یا آخری ویلے دعا دینی آؤ، جدو قیامت دی اڑائی آوے، کوئی کسے دا ساتھی آوے، کوئی کسے دا ساتھی آوے، یا اللہ میرے پتر نو اپنے موسیٰ نبی دا ساتھی بنا دیویں۔ حضرت موسیٰ کلیم فرمان لگے ماں جی میں اللہ دا نبی موسیٰ کلیم، اللہ نے میں نو فرمایا تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے اللہ دے نبی دا چہرہ ویکھیا، انہیں حضرت موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواد کر گئی۔ ادھروں نوجوان پانی لگی آیا، انہیں اپنی ماں دے لبنل پیالہ لگایا، ماں نے پانی پیتا ہی نہیں، انہیں ویکھیا ماں فوت ہو گئی، اپنی ماں دے سینے دے لیٹ کے روئی جا رہے آؤ، تھوڑی دیر رو کے کہنے لگا ہونا بالے آؤ، سچی دستو کی تیرے رب دا نبی موسیٰ آتے نہیں، آپ نے پڑھ کے سینے لا لے آؤ۔ فرمایا تینوں کی میں پتہ چلیا میں رب دا نبی موسیٰ کلیم آؤ، کہنے لگا میں بچپن دا بے اختیاریاں، روز میری اماں دعا کر دی رہی ہے، یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے موسیٰ
نبی دی دید نہ کر لواں اج میری ماں تیرا چہرہ ویکھ کے فوت ہو گئی لگدا تو ہی نبی موسیٰ ہے پھڑ کے سینے لا لیا فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں بیکھنے آیا کیڑا عمل کرنا ہے رب نے تینوں جنت نبی دا ساتھی بنایا فرمایا سارا دن ویکھدا رہیا کوئی عمل انجدا نظری نہیں آیا پر جدو تیری ماں دی دید کیتی ہے تیری ماں نے تینوں دعا دیتی فرمایا ماں بے کے پتہ لگیا یہ تے ماں دیاں دعا نے جڑیاں تینوں کھج کھج جنت لئی جاندیاں یہ تے ماں دیاں دعا یہ تو ماں دیاں دعا نے یہ دا مطلب ہے پاویں ولی ہوئے نہیں بولے تو سی سبحان اللہ اور پاویں پچھلیاں متاندہ ہوئے نبی دا ساتھی ہوئے پر پچھے دعاوں ماں دی جائیں او بولے جنہوں اپنی امی نال پیار تے ابو نال پیار ہے مرنا سارے میں بجاڑ شریف والے ہو پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے نہیں تے چند دن پہلے عید گزری عید والے دن تو سبے کیا ہوئے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناندہ سی پر جنہ دی امامہ ٹر گئی ہیں نا وہ عیدگاہ جو عید پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ منا دے سن تے قبرستان چو کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے انہوں نے عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں انہوں نے خوشیاں بھی خوشیاں نہیں دیں دیا جنہ دے ماں پہ ٹر جان دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے سکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں باپ مرے آئے سر ننگا ہو بے پیر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جاؤں لے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دی اندر آگئے سارا دل کملی والے کعبے والے کے روندے رہے نالے فرما دلیں کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنو سناوا میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں کعبے والے میں تنو دکھڑے سناؤنے آیا نوجوانوں سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرما دینے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جاؤں لے مارے آئے چاچے دا خون کھلیا جاکی ابو جال دے سرے جے کماؤں ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سونے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہونداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ ہوندی نکرہ جت کلیاں بے کے نہ رونداؤ پتہ چلے ماں بابا جے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے
پہ مکدے ویر مرنے بیڑا بیلا اے باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤندا یہ میلا بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤندا یہ میلا ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل فرمائی کہ دن حضور نے عشاء دی نماز پڑھائی جب رخ انور صحابہ والکیتا نا تے صحابہ ویکھیں جے چھم چھم اتھرو میرے نبی دی اکھیں جی میں تسبیح ٹوٹ جائی تے تسبیح دے دانے گردن اور جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نے ڈگن دیتا عرض کیتی سونے تیرے اتھرو کون ویکھے عرض کیتی کملی والے جے کسے غم دکھے دکھ دیتے سانو دسو اسی تو اڈے ظلفان دے کنڈلاں تو پتر وار دیں میرے کریم نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں میں نے کوئی دکھ نہیں عرض کیتی سونا پھر روندے کیوں فرمایا میں نے امی دی یاد پئی ہوندی ماں یاد آ فرمایا صحابہ میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کہتی سونیا کی دل کر دے فرمایا میرا جی کر دے کہ میں عشاء دی نماز پڑھ دا ہوں ماں تے او میرے حجرے چ میری امی آمنہ بیٹھی ہوئے فرمایا میں سورہ فاتحہ بھی پڑھ لوں تے امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا دل کرتا میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں بجاڑ شریف والے ہو آج ماں بلاوے پتر بول دے نہیں جب بول پاؤں تو اتنا برا بول دے ماں دا کلیجہ پھٹ جاتا ہے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے تے ان جو گھوری پا کے باپ الویخ دینے کہ اگلی رات بیچارہ باپ پوچھ دے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگے گھر کے چراغ سے میں تو ہاڑی گل نہیں کر رہا میں انہاں دی کر رہا ہیں جنہاں دے ماں پہ روندے آکے کہندے نے آسی صاحب کوئی تویز لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں اس ویلے کلیجہ پھٹ دے تیری ماں بلاوے تو بول لئی نا پر جس نبی تا تو کلمہ پڑھے ہے نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میرے سیال کوٹ دینا ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ کے چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب سن آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کریں جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنتی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے رات اسا ہوں 3 بجے 4 بجے جدو بھی گھر پہنچنے ماما والے ہو لکھو ماں جاگ دی ہوئے میں نو الحمدللہ 26 سال ہو گئے نے خطابت کر دیا میں روزانہ جدو گھر جانا نا تے رات 2:30 بجے کدے 3 بجے کدے صبح 8 بجے ہوندے نے کدے 10 بجے ہوندے نے سفر دا معاملہ ہے
ਮੈਨੂੰ ਬੜਾ ਯਾਦ ਹੈ ਕਿ ਸਰਦੀਆਂ ਦੀ ਬੜੀ ਯਖ ਬਸਤਾ ਰਾਤ ਸੀ, ਧੁੰਦ ਬੜੀ ਸ਼ਦੀਦ ਸੀ, ਕੋ ਰਾਤ 2:30 ਵਜੇ ਦਾ ਟਾਈਮ ਤੇ ਮੈਂ ਕਿਧਰੋਂ ਜਲਸੇ ਤੋਂ ਵਾਪਸ ਆਇਆ। ਮੇਰੇ ਹਮਸਾਏ ਚ ਮੇਰਾ ਇੱਕ ਕਲਾਸ ਫੈਲੋ ਮਨਜ਼ੂਰ ਉਹਦਾ ਨਾਮ ਹੈ, ਤੇ ਉਹਦੀ ਵਾਲਦਾ ਨਾ ਘਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਗਲੀ ਵਿੱਚ ਬੈਠੀ, ਸਰਦੀ ਬੜੀ ਸੀ। ਮੈਂ ਰੁਕ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਕਿ ਮਾਈ ਸਾਹਿਬਾ ਇਹ ਸਰਦੀ ਚ ਗਲੀ ਚ ਬੈਠੇ ਹੋ, ਕੋਈ ਐਮਰਜੈਂਸੀ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਦੱਸੋ, ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹਾਂ। ਮਾਈ میرے ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਕਹਿ ਲਗੀ ਹਾਫਿਜ਼ ਜੀ ਮਨਜ਼ੂਰ ਅਜੇ ਕੰਮ ਤੋਂ ਨਹੀਂ ਆਇਆ, ਉਹ ਕਿਧਰੇ ਫੈਕਟਰੀ ਹੋਵਾ ਟਾਈਮ ਲਗਾ ਰਿਹਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਘਰ ਫੋਨ ਕਰਨਾ ਯਾਦ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਤੇ ਸਾਰੇ ਸਰਦੀ ਚ ਬਿਸਤਰੇ ਚ ਸੁੱਤੇ ਨੇ ਤੇ ਮਾਂ ਗਲੀ ਚ ਬੈਠੀ, ਉਹਨੂੰ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆ ਰਹੀ। ਮੇਰੀ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨੋਂ میں منبر رسول تے بیٹھا، میں ایک سردیاں دی راہ سفر تو واپس آیا، میرے گاؤں دا چاچا بوٹا او دا نام ہے، سفید او دی داڑھی ہے، اجے بھی زندہ، اللہ تعالیٰ نے زندگی دے وی، وہ نا سڑک تے سٹاپ تے کھلوتا، رات 2:30 بجے دھند، میرا ڈرائیور جدو ٹرن لین لگا تے میں کہا بھئی گاڑی روک، میں کہا چاچا جی خیر ہے، یقین کریا جو اس بابے میں نے کہا حافظ جی منڈا کام تو نہیں آیا، تے میں نے سکون نے سے گھر آ رہا، نیند نہیں سی آ رہی، تے میں کہا سٹاپ تے جا کے کھلو، میں کتھے کلا گلیاں چواوے گا، میں جا کے لائے ہوں۔ امی تے ابو نے جھڑکا مارن والیا، تینوں پتہ ہی نہیں تیری ماں تے باپ نے تیرے واسطے راتاں کنیاں جاگیاں، تینوں پتہ ہی نہیں انہوں نے کنیاں نینداں تیرے واسطے قربان کر چھوڑیاں۔ مولانا یوسف سیال کوٹی فرماد نہیں اجے آ کے میں رات نو اجے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے بے جوس با آ گئے ہیں، باہر لوگ اشتہاراں تے حضرت صاحب تے علامہ صاحب تے پیر صاحب حافظ و قاری صاحب، پر گھر چ جیڑی ان پڑھ ماں ہے نا وہ پینڈو بھی ہے تے شادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا، پر پیار نہ کہہ دیئے یوسفہ آگے ہیں، فرماندے سنتی رات ویلے ہورے کیڑے پیار نہ یوسفہ کہہ دیئے میرے کلیجے ٹھنڈ پا دے دیئے، تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہونگے، پر او جڑا تینو پپو تے مٹھو کیا کہ تیری ماں بلاندی ہے نا، اے ماں ٹر گئی نا، تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا، تے آکھیں گا کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندی سی، کوئی تے اونج پیار کرے جی میں ابو جی کر دے سن، پر انہاں ورگا کوئی ہووے تے کرے نا، تے ایکو واری زندگی چ مل دینے۔ میری ملت دے نوجوانوں میں ایک دن بابا جی وڈیرے جی میرے کول بیٹھے، میں کہا بابا جی زندگی کیویں دی گزری جے، میری عادت ہے میں بزرگانوں علماء نو پوچھدا رہنا کیسی گزری، بابا جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گئے، کوئی امریکہ چلا گئے، اللہ کوٹھیاں بھی دے دیتیاں، کاراں دیتیاں، دکھ بول گئے، غربت بول گئی، رب دے بڑے فضل ہو گئے۔ میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئے، کہنے لگے نہیں کوئی نہیں رہ گئی، اللہ نے ساریاں پوریاں کر دیتیاں، بڑا فضل ہے اللہ دا سی صاحب۔ میں دیکھے تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہوں؟ قسمیں رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی وے کے دل کردے کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے، گھر جانا سارے نظری ہوندے نے کہ ماں نظری نہیں ہوندی، پھر حسرتا رہ جاندیاں کدے ماں ہوئے، میں ماں دی خدمت کراں، کدے ابو جی ہون میں ابو جی نال پیار کراں، پھر حسرتا رہ جاندیاں نے۔ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دلیں ویر ویراؤں دے اے دردی ہوں دے ویر ویراؤں دیاں باما اے باپ سراؤں دے باپ سراؤں دے اے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں بھائی باپ سراؤں دے
تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے بے شک مگروں لذت دیندی پاک دا نام والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے مقام ملے تو او ماں دی دعا نال ملے میں جملے دی وضاحت کر دے وہاں سارے لوگ سمجھ آجے میں ایک کہنا چاہ رہا ہوں کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مراتب نے جتنے بھی مرتبے نے غوث کتب ابدال نجبا نقبا کتب ولی حتیٰ کہ میں کہہ دیواں کہ صحابہ تو بعد جدہ سب تو پہلا مرتبہ ہوتا نا جدہ سب تو پہلا ان تابعی کہندے نے تے تابعین دا جڑا سردار تے سید التابعین تے امام العاشقین انہوں حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ کہندے خواجہ ویسے کرنی دے بارے بھی جدو کملی والے نے صحابہ نے پوچھا کہ یا اللہ تسی یا رسول اللہ دا انہاں ذکر کر دیو انہیں مرتبے کتھوں لینے تو میرے نبی نے دی عبادت دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت بڑی کردہ ماں دی خدمت کردہ ایدہ مطلب ہے کہ صحابہ تو بعد جتنے مرتبے نے سارے ماں دی دعا نال مل دینے پامیں غوث پاک ہی ہونا اور بھائی غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں غوث پاک نے جدو پوچھا گیا مقام کتوں لے آجے اے او غوث پاک کے جنہ 40 سال عشاء دے وضو نال فجر پڑی ہے 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا پر جدو پوچھیا نا مقام کتھوں لیا جے تے بابا جی نے 40 سال دے وضو دی گل نہیں کی تھی 15 سال دے جگراتے دی گل نہیں کی تھی آپ نے فرمایا بچپن چ امی نے فرمایا عبدالقادر جھوٹ نہ بولے میں نہیں بولیا تے رب نے مینوں غوث پاک بنا دیتا ہے پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں اچھا جدے پیچھے ہے نا وہ تے بولے پیچھے دعاواں پھر بولے جے پیچھے دعاواں ماں دیاں میں نہ جا پڑیا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں
حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت امام نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت سلطان العارفین حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ. توجہ ہے تو بولو گے سبحان اللہ. غوث پاک بعد چوئے نے داتا صاحب پہلے ہوئے نے. داتا صاحب بعد چوئے نے تے خواجہ با یزید بستامی ہے تو بہت پہلے ہوئے نے. حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ تو ڈائریکٹ فیض لین والا حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ. انہاں نو سلطان العارفین کیا جاتا ہے, عارفان دا سلطان. ایک دن مریداں چ بیٹھے تے اچانک کیفیت تاری ہو گئی تے اکھیاں چ خون جاری ہو گیا. تھوڑی دیر دے بعد جدو اے سکر دی کیفیت ٹھیک ہوئی نا تے آپ دے مریدہ نے پوچھا بابا جی اے اکھیاں چو خون کیوں آیا؟ آپ نے فرمایا بیٹھے بیٹھے اچانک میں اس مقام تے پہنچ گیا, ذکر الہی کر دیا کہ میں خدا دے عرش تے پہنچ گیا. تے میں عرش الہی نو جا کے آکھیا کہ اے عرش میں سنیا میرا رب تیرے تے وسد ہے, الرحمن علی العرش استوا. تے میں پوچھا میں سنیا رب تیرے تے وسد ہے تے ذرا میرا رب تے وکھا. عرش نے پوچھا تو کون ہے؟ آکھیا میں با یزید بستامی ہوں. تے عرش الہی نے آکھیا تینوں تے رب نے ایک باری آکھیا نا میں عرش تے وسنا, مینوں رب روز 70 بار کہندا ہے میں با یزید دل وچ وسنا ہوں. او حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ. آپ نو کسے بزرگی جدو وڈیرے ہو گئے تے پوچھا ہے مقام کتھوں لیا جائے؟ آپ نے فرمایا جدو میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں نے انگلی نہ لگا کے تے قاری صاحب کو لگی تے آکھیا میرے با یزید نو قرآن پڑھاؤ. آج بھی جڑے اہل تصوف لوگ نے نا 60 سال دے بزرگ, انہاں دے گھر دے بچے جدو 4.25 سال دے ہوندے نا 4 سال تے 4 مہینے 4 دن وہ کسے اللہ والے نو بلا کے یا کسے عالم دین نو بلا کے تے رسم بسم اللہ کرواندے نے تاکہ کوئی اللہ دا ولی نو بسم اللہ پڑھاوے تے قرآن شروع کرے. انہوں رسم بسم اللہ کیا جاندے. حضرت خواجہ با یزید بستامی حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دی امی نے نوینا. توجہ ہے میرے وال سارے یار تسی بول دے نہیں سبحان اللہ. میں نے پتہ مست ہو گئے ہو پر میں تے جے شروع ہویا انہاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جانا نہیں. میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوندا پھر. اپنے اپنے حصے دا بولو سبحان اللہ. جنہوں اپنی امی تے ابو نال جنہ پیارے انہاں اچھا بولو سبحان اللہ. جنہ دے زندہ تے حیات ہیں اللہ انہاں دے سائے سلامت رکھے, جنہ دے ٹر گے رب انہاں دیاں قبرہ منور کرے. گرامی قدر حضرات حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی امی جان نے نمینا 4.25 سال عمر ہوئی نا تے حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ اعلیٰ حضرت ملفوظات فرماندے نے آپ نے بلایا تے آکھیا میرے بختیار کاکی نو ذرا بسم اللہ تے پڑھاؤ. بابا جی نے بسم اللہ پڑھائی تے بختیار کاکی نے 16 سپارے زبانی سنا دیتے. حضرت خواجہ حمید نگوری فرما لگے پتر میں تینوں بسم اللہ پڑھانا ہے, تینوں 16 سپارے زبانی یاد نے تے جدے کل 16 پڑھے نہیں باقی بھی ادھے کل پڑھ لے. آکھیا بابا جی میں کسے کل نہیں پڑھے. آکھیا پھر یاد کیویں؟ آکھیا جس دن دا ماں دے شکم وچ آیا اماں نو 16 سپارے زبانی یاد نے, اماں ہر ویلے 16 سپارے دی تلاوت کردی سی, سن سن کے ماں دے پیٹ چ حفظ ہو گئے سن. جدوں ماواں انج دیاں ہوندیاں سن پتر انج دے ہوندے سن. اج ماواں وال کٹان والیاں تے ادھے بازو پان والیاں آگیاں تے پتر ڈکیت پیدا ہو گئے. کدے ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھدی سی تے فجر تو پہلے پہلے نالے لسی رڑک لیندی سی, نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی, نالے پتر نو دودھ پلا لیندی سی. پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی. کدے اوہی کھدر والی چادر والی ماں آ جے نا تے فرید دوجا نہیں ہونا پر کوئی غلام فرید تے آوے ہی آوے. اور کدے وہ کھدر دی چادر والی ماں آ جائے.
میری ملت دے نوجوانوں، حضرت خواجہ باجزید بستامی دی امی جان مسجد چلے گئی ہیں. اب بچہ قرآن مجید پڑھ کے آوے نا سویرے مسجد چوں، مدرسے چوں، یونیورسٹی، کالج، ٹیوشن تو تے ماں پتہ کی پوچھ دی آج میرا پتر کی پڑھ کے آئے. بچہ سبق سنانا، باجزید نے روز ہونا تے ماں نے پوچھنا میرا پتر کی پڑھ کے آیا، روز سبق سنانا. ایک دن آئے نا تے بڑے پریشان. امی فرما کیوں پریشان؟ عرض کی تھی امی جی آج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی او پڑھ کے بڑا پریشان ہاں. امی نے فرمایا او کیڑی آیت جنہیں تینوں نکے جنوں پریشان کر دیتا ہے؟ آکھیا امی جی قرآن وچ اللہ نے فرمایا ہے انشکر لی والی والدیک، اللہ فرماتا میرا بھی شکر ادا کرو تے ماپیاں دا بھی کرو. تے امی کہندی ہے دے پریشان ہون والی کیڑی گل ہے؟ نکے نکے ہاتھ جوڑ کے کہہ لگے امی جی میں نکا جا بچہ، میرے کو دو کام نہیں ہونے، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. پتہ لگیا وہ صرف روز قرآن نہیں سن پڑھ دیں، نال نال عمل بھی کر دے سن. آکھیا امی جی میرے کو دو کام نہیں ہونے، یا اپنا کراؤ تے یا رب دا کرا لو. ماں بھی باجزید دی ماں سی، بڑی سیانی ماں سی. اماں نے فرمایا تو نہ فکر کر، جا تینوں ماں نے اپنا حق معاف کیتا، تو رب راضی کر میرا پتر. نالے ماں نو خیال آیا میں بھی ویکھاں بلا ماں بغیر رب من کیویں جاندا ہے. باجزید بستامی فرماتے نے میں گھروں نکلے تے جنگل وچ جا کے ڈیرے لگائے. فرماتے نے میں 30 سال جنگل چ عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی. 30 سال بعد سردیاں دی شام دا ویلا تے مینوں خیال آیا کہ میں ذرا ویکھاں میں ولایت کیڑے مقام تے پہنچے ہاں. فرماتے نے میں اندر چھاتی ماری تے اندر خالی، جڑے رب نو لبن ٹورے لبا ہی نہیں. اپنے آپ نو فرمان لگے 30 سالاں چ رب نہیں لبا، چل کدھر ماں بھی نہ چلی جائے، چل ماں راضی کریے. خواجہ باجزید بستامی دوڑ دے گھر آئے، آ کے دروازہ کھڑکایا، آ کے دروازہ کھڑکایا. دروازہ کھڑکان لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے. نوجوانوں خواجہ باجزید نے ویکھیا ماں سجدے چ پئی روندی ہے تے رو کے کہہ رہی یا اللہ 30 سال گزرے میرا باجزید بچھڑ گیا. آئی اماں کہن لگی یا اللہ جو دی ماں کول ہوندی ماں دا دھیان رکھ لیندی، یا اللہ میری باجزید خیال رکھنا او دی ماں کول کوئی نہیں. یا اللہ میرے باجزید نو ٹھیڈا نہ لگ جائے، یا اللہ سردی بڑی نو ہوا نہ لگ جائے، میرے پتر نو کدھر ٹھوکر بھی نہ لگ جائے. ماں رو کے کہہ رہی یا اللہ میرے باجزید خیال رکھنا. ادھر باجزید رون لگی پے. اماں میں 30 سال ملن نہیں آیا ہوں، آج بھی سجدے سے دعاواں پہ کرنی ہے. بڑے ادب نہ دروازہ کھڑکایا ہوں. اماں کہنے لگی وے کون ہے؟ عرض کی تھی اماں جدے لی سجدے سے دعاواں کرنی ہے تیرا پردیسی ہی آیا. اماں نے دوڑ کے دروازہ کھولے آؤ. اماں نے پتر نو سینے نہ لا لیا. ادھی رات تک ماں تے پتر گلاں کر دے رہے. ادھی رات رات ڈل گئی. امی کہن لگی میں تہجد پڑھنی اٹھنا ہے تے باجزید میں تھوڑی دیر سو جاواں. ادھر ماں لیٹ گئی، باجزید جے بستر بچھا رہے. اماں دی ستیاں آواز آئی تے باجزید میں پانی پلاؤ. فرماتے نے میں دوڑ کے ویکھیا گھڑے چ پانی کوئی نہیں. فرماتے نے بڑی دور گھڑے چ پانی لے کے آیا. فرماتے نے کنویں تو پانی لے کے گھڑے چ آیا. اودیاں ویکھیا ماں سو گئی. پیالہ لے کے ساری رات ماں دے سرانے کھلوتے رہے. اماں دی اکھ فجر ویلے کھل گئی. اماں بے کے کہن لگی وے باجزید ستا نہیں. عرض کی تھی اماں ستا نہیں کدھر ماں دا بھی ادب نہ ہو جاواں. اماں نے پانی نہیں پیتا. ہاتھ چکے کہن لگی یا اللہ 30 سال تینوں راضی کردا رہا ہے، اج ماں راضی کر دیتی ہے. میں ماں دعا کرنی میرے باجزید نو بلیاں دا امام بنا دے. فرماتے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے موتے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں بلیاں دا امام بنا دیتا. دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہن لگی اماں مینوں معافی دے دے.
جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی ولایت میری ماں دے قدماں تھلے پچھو با یزید دے کولوں کہ میں ماں چولی پر دیندی دو گھڑیاں دی خدمت ماں دی غوث خطب کر دیندی یہ دا مطلب ہے پاویں پچھلیاں قوماں دا ولی ہوئے تے پاویں اس امت دا ولی ہوئے پچھے دعاواں ماں دی گئی اے تو سکدے غور کیتا ہے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو زمانے چ اتنے ولی نے حضرت صاحب پر آ ساڑیاں محفلہ چ کی نعرہ لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا جاؤ پاک پتن جا کے بابے فرید کو لو پوچھو انہیں ولی نے یہ بابا نعرے تیرے کیوں لگ دینے تے آج بھی بابے فرید دی قبر جو آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھی ہے کی مل دے ماں نو پتہ تھی انہوں مٹھا پسند ہے امی نے فرما پتر نماز پڑھی ہے رب شکر دے دے اذان دی آواز آئی تھی اکھے امی نماز پڑھی ہے امی نے فرما تو وضو کر میں مسلح بچھا لواں امی نے مسلح بھی نہیں بچھایا نال شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے بھی رکھ دیتی جدو نماز پڑھی تے سلام پھیریا تے آکھے امی شکر تے نہیں ملی آکھے پتر جدو نماز پڑھی نا تے وہ شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح چکیا پوڑی نکلی شکر کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھے امی نماز پڑھیے امی فرما تو وضو کر میں مسلح بچھانی ہاں اے وضو کر رہے تے ماں مسلح دے نیچے پھر شکر دی پوڑی بنا کے رکھ دیتی اس ماں تو صدقے نہ جائیے جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کھوا پتر نمازی بنا لیا جدو بابا فرید پکے نمازی ہو گئے نا پکے اور ساڑھے کے بابا جی ہوندے سن پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ گیلانی آپ ایک دن میں نو فرمان لگے آسی صاحب میں کہا جی بابا جی فرمان لگے ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن مسجداں پکیاں ہو گئیں تے نمازی کچے ہو گئے جدو رمضان شریف آیا تو سب دیکھیا کہ مسجدیاں تراویاں پہلی رات تے او جھتیاں تک نمازی سن تے جس دن عید آئی تے زور ویلے کنے سن امام صاحب کر لئی تے پھر وہ جڑے جتیاں تک سن وہ کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن پکے ہوندے تے کدے نہ جاندے فرید جدو پکے نمازی بن گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے تے نماز پڑھن لگے امی وے کے فرمان لگی وے فرید وے پتر وضو تے کر لے آکھے امی وضو تے بارو کر کے آیا تسی سبحان اللہ گھر جا کے بولو تھوڑا ہور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاتا ہے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو تے پلیائی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ نوجوان ادھر فرید نے مسلح بچھایا ادھر ماں نے بھی بچھا لے آؤ اما سجدے چ رو کے کہن لگی یا اللہ آج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نہیں اج میرے پتر دا کدھر دل نہ ٹوٹ جائے عرض کی تھی یا اللہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھنیاں ادھر اماں سجدے چ روئی جا رہی ادھر فرید نماز پڑھی جا رہے ادھر ماں روندی دعاواں کری جا رہی ادھر فرید نے مسلح چکیا نیچے شکر دا دریا پیا چل جائے آواز دے کے کہنے لگی اماں جی آکھی ہے اماں دوڑ کے آئی اور شکر کوئی نہیں آکے میں
کے دریا پہ چلدا ہے عرض کی اما جی آخی ہے اما نے پھڑ کے سینے لا لیا اما کہن لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی اج سائیاں آپ رکھی ہے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں اچھا بولو پیچھے دعاواں ماں دیاں بھائی تار دیں دیاں نے دعاواں ماں دیاں اے لاہور جاؤ نہ تو آڈے میں ویکھیا شکرگڑھ دے بڑے لوگ لاہور ماشاءاللہ رہندے بڑے گجر برادری میرے بڑے دوست نے لاہور تے او کہندے نے اسی شکرگڑھ دے رہن والے ہاں لاہور ڈی ایچ وچ جاؤ نہ تو اتنے بڑی بڑی وڈیاں کوٹھیاں توڑے شکرگڑھ دے گجراں دیاں ہیں جدا 10 مرلے دا پلاٹ ہوئے نا ڈی ایچ وچ توڑے پنڈاں دے لوگ کہندے نے یار بندہ بڑا امیر ہے کروڑاں پتی ہے دا لاہور ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے یہ دا مطلب ہے جدہ زمین دے اتے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ تیری تے میری امی کنی امیر ہے جدے قدمت لے ساری جنت ہے اجے بھی نہیں بولے سبحان اللہ اے زمین تے آسمان تے ساری کائنات تے معافی ہاں کٹھا کر لئیے نا جنت ایک انچ ٹکڑے دے برابر نہیں تے تیری میری امی دے قدمت لے ساری جنت ہے ایڈی امیر ہے ساڑی مائی پر کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دووے جتی ساڑے ابو دی پالش کرے روٹیاں ساڑے ابو دیاں پکاوے قدم ساڑے ابو دے دباوے او میں نے سچی دسیو ملت دے نوجوانوں ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنے کشانو او جدیاں ماں بھی نوکریاں کرے ہون میں سبحان اللہ کہنا تو سا میں ابو دی ذرا شان نہ تھوڑی بیان کر رہا ہوں امی نال تے چوکھا پیار کر دینے جدو ابو دی واری ہوندی ہے نا پھر گڈی دے پیچھے لکھ دیندے یہ سب میری ماں کی دعا ہے موٹر سائیکل دے پیسے ابا جی دیندے نے تے پیچھے کی لکھ دیندے یہ سب میری ماں کی دعا ہے بھئی ماں نے دعا کی تھی سی تے ابو کو بد دعا کی تھی سی ابو بھی دعائی کی تھی سی پر تسی لکھ دو یہ سب میری ماں کی دعا ہے ماں دی شان بڑی ہے پر الف لامیم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ پورے قرآن نے رب نے کدھرے ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا چٹی داڑی والے بابے دی واری تے رب نے قرآن فرمایا ووالدین وما ولد اللہ فرماتا منو قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد یہ شانہ والیا تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسمہ کی لیے چکنے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کریے دا رب بھی حیاء کردہ ہے اپنے ابو دا حیاء کریے ادھا رب بھی حیاء کردہ ہے میں ممبر رسول تے بے کے بجاڑ والیوں میں دعویٰ کرنا علماء دی موجودگی دے اندر میرا ایمان تے یقین ہے کہ سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر تے بے کے دعویٰ کرنا جا زمانے چ اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے یا تو چانا تیری کانڈ نہ لگے تے سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ دا بوسا لے لیا کر زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا ماں دیاں بڑیاں شانہ اے حاجی گئے نا حاج کرن اللہ ساڑھے توڑے سب دے نصیبانچ کرے کتنی گرمی خبرہ سنیاں تو اس اخبارانچ پڑھیا کتنے حاجیاں دی گرمی چکی حالت ہو گئی اے پچھلے سال میں حج کرن گیا میں اکثر عرض کرنا تحدیث سے نعمت دے طور تے بھی میں دیکھیا کہ ویسے بھی گرمی نال حاجیاں دیاں لاشاں اے جو سڑکاں تے مکے دی گلیاں چ بکھریاں گرمی نہ فوت ہو گئی میں رپورٹ پڑھ رہا سا کہ تقریباً 1300 حاجی پچھلے سال فوت ہوئے سا اتنی گرمی لکھاں روپیہ لگا کے گئے پہاڑاں تے دوڑاں لگائیاں اے ہن حاجیاں واپس ہونے سیالکوٹ ایئرپورٹ لاہور ایئرپورٹ تے جائیو تے جا کے حاجی صاحب نو آکھے حاجی صاحب بڑے پیسے لگا کے گئے سو گرمی چ بڑیاں دوڑاں لگائیاں جے تے او سرٹیفکیٹ تے ذرا سند تے وکھاؤ جڑی حاجی دی سند ہوندی انہاں کہنا کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں
بھائی لکھا روپے لگا کے گئے سو سعودی عرب والے کو سند ہی نہیں دیتی کہ جاؤ حاج صاحب آج قبول ہو گیا. وہ کہنے گے سند کوئی نہیں, گارنٹی کوئی نہیں, قبول ہے کہ نہیں ہے تے اللہ نو پتہ سی کر رہے ہاں. یہ دا مطلب ہے کعبے حج کراویں قبول ہے کہ نہیں یہ دی گارنٹی کوئی نہیں. پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا کعبے گیا حج ہورے قبول نہ ہوئے, پر سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دیا کر, رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا. او بولے جنوں ابو جی نال پیار ہے, اور اونچا بولو سبحان اللہ. ادھروں آباد ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے, میرے کریم نے فرمایا نو 2 حجاں دا ثواب. ادھروں آباد ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے, میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب. باروں آباد ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے, فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو, میرے رب دے گھر کوئی گھٹ ہے. فرما روز ابو نو 100 واری ویکھیا کر, رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر, تو کدے کر کے ویکھتے صحیح. عرب گڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرے تے آئے اے ماں پہ مکھی دے ویر مرن بیڑا بیلا اے پاؤ مرے آئے بھائی باپ مرے ہوئے تے محمد بخشا تے مک جاندہ جے میلا. بھائی باپ مرے ہوئے تے محمد بخشا تے مک جاندہ جے میلا. اے باغاں دے وچ ہریال توتا پھر دا ڈالی ڈالی اے پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے آئے مر جان مالی پھر رب اونا داوالی. لو آخری گل تے میں اجازت چاہواں. بخارا شہر دے اندر ایک نوجوان بچی دی شادی ہوئی. ہر ماں دی طرح نے بھی دعا کیتی یا اللہ پتر دے. ایڈی کملی والے دی دیوانی کو نے کیتی پتر دے میں گا تے نام محمد رکھا گیا تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے پتر دیتا تے ماں بڑے چاون نہ پار رہی. پر پتر جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کیتا کہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے. خیال آیا کہ ڈگ دے سارے نہیں, یہ بہت زیادہ ڈگ دے. ماں نے غور کیتا نا بجار شریف والے ہو تے ماں دا کلیجہ کمب گیا, کیونکہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں. پتر پیدائشی نبی نہ پیدا ہویا. ماں نے سجدے چ رو کے عرض کیتی یا اللہ میں دانی سی منگیا, میں تے منگیا سی پتر دے میں گیا نبی دے دین دا عالم بناواں گی. عرض کر دی یا اللہ اکھاں تو نبی نہ ہے, ساری زندگی ٹھوکرا کھا کے ڈگدا رہے گا, لوگاں دیاں محتاجیاں سے زندگی گزارے گا. اما رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں اکھاں دا نور دے دے. روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی. سونا جیا بابا خواب دی اندر آیا, فرمایا بیٹی سر چک لے, اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا. عرض کی تھی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں. نوجوانوں ماں نے اٹھ کے بیکھے آؤ, پتر دی اکھاں دا نور واپس آ گیا. اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے, جنہوں دنیا امام بخاری کہندی. پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے, پاویں امام الائمہ امام ابو حنیفہ ہوئے, پچھے دعاواں ماں دی ہوندیاں نے, اگلیاں تے پچھلیاں نو عظمتاں ماں تے باپ دی دعا نال ملیاں.
جو تسی کوئی عظمت چاہتے ہو اپنی ماں دی دعا لیا کرو. اچھا تو سویرے اٹھ کے اپنی امی تے ابو کو دعا لیا کرو. زمانے چاکھا تھوڑی کنڈ کوئی نہ لا سکے گا. وہ بیلی کہہ رہی ہے کہ ساڑھے ایک دوست خابر صاحب ٹور گئے. وہ شیر سنا دے ماں بھائی جے سبحان اللہ کے ساتھ. بیلی نہیں بولے نہیں تے میں سنا دینا سی جی. اور کوشش کرو بلاؤ چیز بولا. آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ٹور گئے نے اے دلدار تلا دے وطن چکے محرام اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدیا ماراں اے اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدیا ماراں اے دنیا ڈاڑی تے اسیاں مڑے ڈرتے آئے اف نہیں کر دے یہ ٹر جاؤن محبوب جناؤ دے انہا جون دے تینوں مر دے. اللہ تعالیٰ منتظمین محفل نو برکات عظیم عطا فرمائے. والدین دی عظمت سنی اللہ سارے دے ماں باپ دے درجات دی بلندی فرمائے.